السلام علیکم ویورز، میں اس وقت موجود ہوں چک نمبر 13 9R ڈانگریانوالہ، اور یہاں پہ ایک میلہ لگا ہوا ہے، بابا عبدالحی القیوم نام ہے بزرگوں کا، اور اس کی ویڈیو بھی میرے چینل پہ آ رہی ہے۔ یہاں پہ ہمیں ایک نامور مزاحیہ فنکار ملے ہیں، مہر ندیم شارع صاحب، اور یہ جو ہے منظور حسین کرلو، اور پتہ نہیں کتنے مزاحیہ فنکاروں کے ساتھ یہ کام کر چکے ہیں، اور انہوں نے اپنا تھیٹر بھی چلایا رکھا ہے کافی عرصے تک، اور بڑا علاقے میں بھی نام ہے، اور آپ اپنا چینل پہ دیکھتے بھی رہتے ہیں یوٹیوب پہ۔ تو بھائی جان، ندیم بھائی، بہت شکریہ کہ آپ نے ہمیں ٹائم دیا۔ ہمارے جو سننے والے ہیں، ان کو تھوڑا سا ہنسا دیں اپنے انداز سے۔ مہر صاحب، تم میرے پیارے دوست ہو، یہ چینل جو تو نے بنایا، اللہ تمہیں کامیابی عطا کرے۔ آمین۔ میں، چینل والے میرے پہ ناراض نہیں ہوں گے کیونکہ میرا مہر ہے۔ بھائی، بھائی، بھائی۔ یہ میلہ ہے میرے پیر کا، بابے حی القیوم صاحب دا۔ ہاں جی۔ تے جناب، میں دوہڑا سنا رہیا مزاحیہ، توجہ، بڑی مہربانی۔ جی، جی۔ شاہ فرمایا، جٹاں نوں تساں رج کے لسیاں پیو، لوک تاں کھاندن ککڑ بٹیرے، تسی چبھڑاں نوں ویکھ کے جیو۔ لوک تاں پیندن نیبو تے شکیشاں، او تساں فلڈ دا پانی پیو۔ میں ندی شارے دی ایہا وی دعا، بھاویں مرو تے بھاویں جیو۔ واہ جی واہ۔ اک ہور مزاحیہ دوہڑا جناب۔ جی، جی، جی۔ ساڈے میلے تے مہر صاحب۔ جی، جی، جی۔ سر، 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 سر۔ بابا حی القیوم صاحب جناب۔ میری جمدی توری تے لٹ پئے گئی، کئی دور دے ٹنڈے پئے گئے، وصل کٹی گئے موقع تے، اتوں مرچاں دے مینہ برسائے گئے۔ تے جیہڑے محنتاں نال وتاؤں گڈیا موں، واہ جی واہ۔ انہاں دے وچ وی کیڑے پئے گئے۔ جیہڑے گلیوں ٹماٹر بچے آئے، او ساڈے علاقے والے نائی سارے لائے گئے۔ واہ جی واہ۔ ندیم بھائی، کوئی لطیفہ بھی سنائیں، لطیفہ۔ بھائی جان، مولوی صاحب امام مسجد جی آہی تے جمعہ نماز ہی کریندا آہی۔ ذرا سٹائل نال، جیویں تسی پڑھدے ہو۔ ہک دینہہ مولوی صاحب جمعے والے دینہہ آیا نا سر، جی ہاں۔ تے تقریر کیتی اس، مسلمانو، نمازاں پڑھیا کرو، روزے رکھیا کرو، نشے شراب توں پرہیز کریا کرو، نہیں تاں اللہ تعالیٰ ناراض ہوئے گا۔ وچوں اک بندہ نکلیا جی، اس آکھیا، حافظ صاحب، توں روز تقریر کرینا، اساں تیرا آکھا منینے آں، جیہڑا تیرا گوانڈھی خنزیر ہے، او تاں نماز پڑھ تے راضی نہیں۔ جناب، مولوی بڑا شرمسار ہویا، دھمی دھمی لے جٹ دے بوہے تے گیا تے جا بوہا کھڑکا۔ اندروں جٹ نکلے تے مولانا صاحب آہدا، بھائی جان، توں نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، کیہ گل ہے؟ اس آکھیا، سائیں، نکے نکے بال ہن، 200-250 روپے دیہاڑ کمائینا تے انہاں بالاں نوں کھوائینا۔ اس آکھیا، میاں، توں نماز پڑھ تے تینوں میں 20,000 مہینہ تنخواہ دیساں۔ واہ جی واہ۔ بیلی جٹ آہی، جوڑ گیا نماز نوں۔ ٹھیک ہے۔ جیلے 15 دینہہ مکن نا، اس آکھیا، ہک تاں مولانا صاحب نوں چیتا کرائی آواں بھئی ادھا مہینہ تیرے گھر ہو گیا۔ ہو گیا۔ تے دوآ ہک میرے دل وچ التجا ہے، اوہی کیتی آواں۔ اپڑ گیا۔ جٹ دا بوہا کھڑکایو۔ مولوی ہک دم جٹ باہر آیا تے مولانا صاحب، 15 دینہہ تیرے گھر ہو گئے۔ تے دوآ جٹ آہدا میرے دل وچ التجا ہے۔ مولوی آہدا کیہ؟ جٹ آہدا باؤ، یا میری تنخواہ ودھا تے یا وچوں عشاء والی نماز کڈھ۔ واہ جی واہ۔ اس آکھیا، بدتمیز الو دے پٹھیا، پنجے وقت نماز پڑھنی چاہیدی ہے، توں آہنا عشاء والی نماز کڈھ۔ اس آکھیا، میاں، توں نماز پڑھی رکھ، آخر تے تینوں راضی کریساں۔ مولوی جوڑ گیا جٹ۔ ٹھیک ہے۔ جیلے مہینہ مکا نا، تاں مولوی دے بوہے تے آ گئے، تاں انہاں آہدن، بھائی جان، پیسے، نوٹ، رقم، روپیے جلدی کر۔ اس آکھیا، بدتمیزا، اللہ دا کم کیتا ای، کمبھیرا کیتا ای، کوئی پیسے نہیں، دفع ہو جا۔ تے جٹ آہدا، مولوی صاحب، میں تیری طبیعت توں ویکھی ودا موں، اسے گلوں پورا مہینہ میں بغیر وضو توں دھرڑی رکھی ہو سا۔ واہ جی واہ، زبردست۔ ندیم بھائی، زبردست، مزہ آ گیا۔ مہربانی سر، بڑی۔ ہک ہور سر لطیفہ سناؤ ذرا، کیونکہ ایتھے میلے تے بندے وی ڈھیر سارے آئے کھلے نیں۔ تے تسی ساڈے نال کمال محبت، جی جی، کمال محبت کیتی ہے۔ مہربانی۔ ہک ذرا ہور لطیفہ سناؤ جی۔ اے سر، میرا وسیب جناب چک نمبر 13 9R ڈانگرے والا نواباں دا۔ جی، جی۔ تے میرا رہائشی تھائیں ہوئے، یعنی کہ میرا گھر ہی تھائیں ہے، اے ساڈا پیر ہے۔ جی، جی۔ تے میں نوکری کر رہیا جناب، ہک لطیفہ ہور۔ جی، جی۔ جٹ آدمی نوں ہیرا لدھا جناب، نہر تے دھوون لگا تے جناب ہیرا وچ جا پیا۔ ہن جٹ جناب کالی بالٹیاں نال پانی کڈھ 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 کے کملا ہو گیا۔ تے ہک دم جٹ کیا آہدا، نہ دھوندا تاں چنگا سی، نہ دھوندا تاں چنگا سی، نہ دھوندا تاں چنگا سی، نہ دھوندا تاں چنگا سی۔ باہروں ماں اوہدی آئی، اس آکھیا، چنگا بھلا میرا پوترا آیا، اینوں کی بنیا کھلا؟ یا ماں ڈٹھا توں آہدا کھلا، نہ دھوندا تاں چنگا سی، نہ دھوندا تاں چنگا سی۔ او بھائی، مائی جناب کلی آکھیا، بھائی شاید میرا پوتر بیمار ہو گیا ہووے نے، تینوں ڈاکٹر دے لے جاواں۔ اچھا جی۔ ڈاکٹر اگے کہے دا 100 روپیہ دیونا ہی مہر صاحب۔ ٹھیک ہے۔ او بڑا پریشان کھلوتا ہی۔ ٹھیک ہے جی۔ ہن جناب مائی گئی نا، تو آہدی ہے، وے ڈاکٹر، آ میرے منڈے دا ہتھ تے ویکھ۔ اس آکھیا، میں 100 روپیہ لیساں تیرے کولوں۔ اس آکھیا، 50 میرے کول ای تے 50 گھر لے لے۔ اس آکھیا، نہیں، میں 100 گھر لے لیساں، 50 میں نہیں لیندا۔ اگے توں آہدا کھلا ای نا، نہ ہوندا تے چنگا سی، نہ ہوندا تے چنگا سی۔ ہک دم جو ڈاکٹر نشے والا ٹیکہ تنیا نا بھائیا، اتھائیں آکھن ہو گیا، نہ ہوندا تے چنگا سی، نہ ہوندا۔ نیندر آ گئی۔ مائی آکھے، شاید میرا پتر ٹھیک ہو گیا۔ لے کے اوہنوں گھر چلی گئی۔ دمی والے ناشتے the time ہویا نا جی، تے جناب اٹھیا ہک دم، تے ماں پتر نوں سدیا، اٹھ وے میرے پت ہیریا۔ یا ہیرے دے ناں آیو تے بیلی مڑ جڑ گیا، نہ ہوندا تے چنگا سی، نہ ہوندا تے چنگا سی، نہ۔ تے مائی کملی ہو گئی، تے او کیا آہدی، نہ جگہ ہوندی تے چنگی سی، نہ جگہ ہوندی تے چنگی سی۔ نہ، باہروں ڈاکٹر ای پیسے لین آ گیا۔ تے یا ای ڈاکٹر نیڑے ہویا نا باؤ، تے ہک دم جناب اندروں ہڑکا بند ہو گیا۔ تے ڈاکٹر آہدا، 100 نالوں 50 چنگا سی، 100 نالوں 50 چنگا سی، 100 نالوں 50 چنگا سی۔ ہن باہروں کمپاؤنڈر آکھے، ڈاکٹر دا پتہ تے کراں۔ یا ای ڈاکٹر اندر کمپاؤنڈر وڑیا نا، تے گیٹ بند ہو گیا، تے جناب چھوٹا وڈا پیشاب جو کمپاؤنڈر نوں تنگ کیتا نا، تے کمپاؤنڈر آہدا، اندر نالوں باہر چنگا سی، اندر نالوں باہر چنگا سی۔ اچھا ویورز، آپ نے یہ کمال کامیڈی سنی۔ لوگوں کو ہنسانا، یہ جو فن ہے، یہ ہر بندے کے بس کی بات نہیں ہے۔ اور آج کل جس طرح مہنگائی اور ہر چیز نے پریشانیوں میں عوام گھری ہوئی ہے، اور اس طرح کی پریشانیوں میں اس جیسے جو آرٹسٹ ہیں، فنکار ہیں، یہ تازہ ہوا کا جھونکا آپ کہہ سکتے ہیں کہ یہ لوگوں کے چہروں پہ مسکراہٹیں پھینکتے ہیں۔ اچھا ندیم بھائی، آپ نے منظور حسین کرلو صاحب کے ساتھ بھی کام کیا ہے؟ بہت کام کیا جی۔ اچھا۔ استاد منظور کرلو صاحب بہت اچھے فنکار سی۔ استاد منظور کرلو جیسا فنکار اس دنیا تے ہن مشکل ہے کہ آ جائے۔ اچھا، یہ نا ندیم بھائی مختلف جو ہیں چینلز کے اوپر کام کر رہے ہیں، ان کا ریگولر جو ہے کام جاری ہے۔ یو ٹی وی بڑا مشہور ایک ہے، اس کے اوپر بھی ان کے کلپس ہیں۔ اور بھی کوئی آپ نے چینل اپنا بھی بنایا؟ سب توں پہلے ساڈیاں فلماں بنیاں۔ ٹھیک ہے جی۔ استاد منظور کرلو، میں، ایئرپورٹ صاحب، جناب، اے بھائی لمبردار صاحب اور یہ ساڈے توں پچھے یعنی کہ سکرین تے آئے۔ اسی اے فنکار ہاسے۔ قد چھوٹے ہونے دی وجہ توں نکل ہاں جی، ہاں جی، کوئی نہ، ٹائم ساڈا بھائی ہے، بیٹا ہے ساڈا۔ جی، جی۔ اچھا جی، لدھے چور فلم ساڈی چل رہی ہے، بہت اچھی فلم۔ بالکل۔ کرلو ٹانگے والا، بشیرا، اے استاد منظور کرلو صاحب اور ساڈیاں فلماں۔ کیا بات۔ اور اگاں کلپ بے بہا ہن جی ساڈے، دنیا تے اک میڈیا دے فنکار ہیں ماشاءاللہ۔ جی، جی، بالکل۔ تو شکریہ ادا کرنا ہے اساں عوام دا۔ جی، جی۔ تے تہاڈا شکریہ ادا کرنا ہے، بڑی مہربانی۔ اچھا ندیم بھائی، تسی بڑا کم، مطلب کہ سٹیج تے وی کیتا ہے، ہر پاسے فلماں چ کیتا ہے۔ ہاں جی۔ شادیاں تے تسی فنکشن کردے ہو، لوکاں دے جاندے ہو؟ بالکل۔ اگر تہانوں کہیں سدنا ہووے تے ساڈے چینل دے حوالے نال اپنا جیہڑا نا کوئی شیئر کرو، کیویں سدن تہانوں، کیویں بلاون؟ سانوں میرا ویرا جے سدنا ہووے، مطلب ہے شادی کچے کھوہ ہووے۔ جی۔ سانوں کرایہ پانی او کھلا دیوے۔ ٹھیک ہے۔ یعنی گڈی دا، میرے نال ہوندیاں چھوہریں چھوہریں۔ ٹھیک ہے۔ گھر دا سامان ہوندا۔ جی، جی، جی۔ یعنی کہ سائی بیانہ۔ ٹھیک ہے۔ تے شادی تے آمساں جناب، اور دل آہدا کہ سال تسی ہسدے کھیڈدے رہسو۔ زبردست۔ اور اچھی ٹیم، مزاحیہ فنکار ندیم شارع، جی، جی۔ المعروف شارے دی بھین۔ فون نمبر جناب ندیم شارے دا نوٹ کر لو، مہر صاحب، اے مہر بھاٹی میرے جگر ہوئے، میرے سردار ہوئے، بیلی ہوئے۔ 0307 7448 601۔ ٹھیک ہو گیا۔ اے میرا نمبر ہے باؤ، ایتھے لا تے کامیاب کرنا۔ گڈ۔ اچھا بھائی جان، نمبر بھی آپ کو بتا دیا گیا ہے۔ مزاحیہ پروگرام، آج سے چند سال پہلے چلے جائیں تو شادیوں کے اوپر یہی پروگرام ہوتے تھے۔ وہاں پہ جو یہ اب فحاشی وغیرہ آ گئی، یہ نہیں ہوتی تھی۔ لوگوں کو انٹرٹین کرتے تھے، مزاحیہ چیزیں ہوتی تھی۔ تو آج میں بھی آپ لوگوں کو یہی کہوں گا کہ یار، ایسے مزاحیہ آرٹسٹ ہیں جو، ان کو سنیں، دیکھیں اور انجوائے کریں، یہی زندگی ہے۔